اللہم صلی علی سیدنا محمد وآلہ وعطرتہ بیدات کل معلوم اللہ کا استغفر اللہ والذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ یا حی یا قیوم یا حی یا قیوم۔ میں ہنجواں دی تسبیح کیتی ڈاکے روز مسلح اللہ نعت نبی دی پڑھ دیاں مل گیا مینوں اللہ نعت نبی دی پڑھ دیاں مل گیا مینوں اللہ دوئیں جہانی قسم خدا دی اونوں تھوڑ نہ آوے دوئیں جہانی قسم خدا دی اونوں تھوڑ نہ آوے عرب دا ماہی پتھراں نوں وی کلمہ پیا پڑھاوے عرب دا ماہی پتھراں نوں وی کلمہ پیا پڑھاوے میں ہنجواں دی تسبیح کیتی ڈاکے روز مسلح اللہ نعت نبی دی پڑھ دیاں مل گیا مینوں اللہ اللہ نعت نبی دی پڑھ دیاں مل گیا